گھرانے دی ویاہ ہے۔ اللہ تعالیٰ دی بارگاہ دعا منگدا ہے بھئی اللہ دیویں رب توفیقاں وسن دیاں، سانوں ویہلے گجن نہ دیویں۔ دیویں رب توفیقاں وسن دیاں، سانوں ویہلے گجن نہ دیویں۔ پڑ فیض دے لگن ازمائشاں دے، سانوں پڑ وچوں بھجن نہ دیویں۔ اور سجناں دیاں تابعداریاں توں دل ساڈے رجن نہ دیویں۔ بھاویں دشمن دیویں نسلی دیویں، بد نسلے سجن نہ دیویں۔ او ایسے لڑی دا دعا ہیرا کہ اللہ دیوے، اللہ دیوے سجن تاں مخلص دیوے، بدنیت نہ ڈھیون لگدے، بدنیت نہ ڈھیون لگدے۔ کی ہویا؟ بھاویں غربت نال لدیج کے آون، پھلاں نال تلیون لگدے۔ محترم، اے تاں میں تہاڈے مڑ سناواں شعر، تہانوں سناواں۔ سندے ہو؟ اپنا ناں دسیا۔ علی اکبر بھائی، تہاڈے واسطے مڑ دوبارہ شعر پڑھنا، جو تسی کوئی معاملہ کیتا، میرے دو مصرعے نکل گئے۔ اللہ دیوے سجن تاں مخلص دیوے، بدنیت نہ ڈھیون لگدے، بھاویں غربت نال لدیج کے آون، پھلاں نال تلیون لگدے۔ کیوں؟ اے تاں گھر دا فیض ولیوا ہوندے، چھنڈ پھوک رکھیون لگدے۔ جو ڈیوا وت وی گھر دا نئیں بلدا، لکھ وار لٹیون لگدے۔ بسم اللہ۔ تھوڑا جیہا ایویں لائٹ ماحول کرنے آں، جو پچھاں ینگ جنریشن بیٹھی ہے، تے او نا مینوں جھولیاں کھڑیاں کردے جاوے بھئی اے بابا کیہڑا جمعہ پڑھاون لگ پیا۔ ہاں۔ توجہ ہے؟ ایویں 2-4 منٹ ہور، اک واری تاڑیاں مارو زور دیاں۔ کیسٹ بدلی۔ میں تاں اجے ودا فیض نیازاں دینا، او میرا حاصل سجن دعائیں دا۔ بسم اللہ، بسم اللہ۔ میں تاں اجے ودا فیض نیازاں دینا، او میرا حاصل سجن دعائیں دا، میرا حاصل سجن دعائیں دا۔ چلے دینے نے اجے درباراں تے، مقروض آں اجے خانقاہیں دا۔ تے ہائے قسمت جھب جھب بدل لیا، ہائے قسمت جھب جھب بدل لیا، توں ایں مرکز سجن نگاہیں دا۔ او کیویں ہوندی او نیندر سرہانے تے، وڈا ہیڑک میریاں باہیں دا۔ بہت شکریہ۔ اور اللہ پاک تے سائے بھرواسے نے، اساں اجڑیاں ہک دینہہ وس پونا ہے۔ اللہ پاک تے سائے، جنوں جنوں بھرواسہ تاڑی مار کے دکھاوے۔ اللہ پاک تے سائے بھرواسے نے، اساں اجڑیاں ہک دینہہ وس پونا ہے۔ جدوں ڈنگ پرتینے نے ہجر وچھوڑے، پنجوں جتیاں سٹ کے نس پونا ہے۔ تے لائن ویکھنی ہے، اس فیض انا دے قیدی وی، اس فیض انا دے قیدی وی، جدوں اندروں ہو کے رس پونا ہے، ایڈا تھوڑا دل اس متھے لگیا، میں رو پونا ہے، اس ہس پونا۔ اور اسی سادہ جیہے انسان آسے۔ حضور جی؟ نہیں، نہیں، او تاں میرا مقطع ہے مشاعرے دا۔ جی۔ بدل ہے۔ ہاں جی، میں تاں ہی ٹائم واسطے انہاں لایا۔ میں ویکھدا پیا، مینوں پتہ بھائی جان تہاڈا تے انہاں دا پیڑ ہونا، میں تاں ہی پڑھدا پیا۔ آہدا بھئی اسی سادہ جیہے انسان آسے، اسی سادہ جیہے انسان آسے، کسے غلط صلاح تے لگ گئے، مڑ انج ہویا جو دل گئے ترکے، اوندی مست نگاہ تے لگ گئے، اوندی مست نگاہ تے لگ گئے، اور پچھاں ہٹن دے رستے بھل بھل گئے۔ اسی فیض اس راہ تے لگ گئے۔